جی السلام علیکم ناظرین، اج تہانوں ایہہ دکھانے آں کہ ایہہ جیہڑی جگہ میں لوسن واسطے تیار کر رہیا۔ ہاں جی، ایہہ کلٹی نال واہ گئی، ہن ایہنوں انشاءاللہ صافی مارنی اے۔ اور ایہہ سامنے جیہڑا پکا ہویا باجرہ اے، ہاں جی، ایہہ باجرہ اے جی، ایہہ ویکھو، ایہہ وی باجرہ اے، سائیڈ تے وی۔ ایہہ 2-2.5 کلے باجرہ اے۔ اور ایتھے تلی کاشت کیتی، تلی توں بعد جناب باجرہ بیجیا، باجرہ ماشاءاللہ تیار ہویا کھلا۔ تے ہن اسی تہانوں اگے دکھانے آں باغ۔ تے ایہہ جگہ ویہلی پئی اے، ایتھے انشاءاللہ 5-7 دناں توں بعد کنک بیجی جانی۔ ایہہ کنک واسطے رقبہ تیار کرنا اس توں بعد۔ ہاں جی، ایہہ دیکھو، ایہہ جگہ جیہڑی خالی پئی اے، ایتھے انشاءاللہ 2 توں 3 دناں دے وچ وچ کنک واسطے رقبہ تیار کر دینا۔ ہاں جی، ایہہ ویکھو جی، ایہہ جگہ جیہڑی اے خالی پئی، اور ایہہ جگہ جیہڑی اے 1 کلہ باجرہ بیجیا سی پکاواں، تے ایہہ نہیں سی بن رہیا، لیٹ سی تھوڑا جیہا، فیر اس واسطے مال دے پٹھے ہی چر لیا۔ ہاں جی، ایہہ دیکھو، پچھے وی باجرہ نظر آ رہیا تہانوں۔ ہاں جی، ایہہ کھالاں دے دو سائیڈاں تے 5 کلیاں دی ایہہ لین اے، 5 دی ایہہ لین اے۔ ایہہ کلہ جیہڑا اے وچوں باجرہ ڈنگراں نوں چر لیا سی، پٹھے وڈھ لئے سی۔ اور ایہہ جیہڑا سامنے فیر ماشاءاللہ بڑا سوہنا باجرہ کھلا۔ ہاں جی۔ ایہہ کلہ تے اس توں بعد ایہہ جیہڑی جگہ اے، 1.5-2 کلے جگہ اے۔ ایہہ انشاءاللہ 2-3 دن دے وچ چار چ جیہڑا اے نا، ایہنوں تیار کر کے انشاءاللہ تے ایہدے وچ کنک بیج دینی اے ٹائم دی۔ تے بس جی، پنڈاں والیاں دے تے ایہی کم نیں بس، کدی ڈنگراں دے پٹھے بیج لئے، کدی پا لئے، کدی جناب کوئی فصل کاشت کر لئی، تلیاں بیج لئیاں، باجرے بیج لئے۔ اور اس توں بعد میں تہانوں ہور دکھا رہے آں، ایہہ وی باجرہ، ایہہ بہت زیادہ لیٹ بیجیا سی، لیکن ماشاءاللہ کھاد وغیرہ پان دی وجہ نال، پانی ٹائم تے لاؤن دی وجہ توں کر کے ماشاءاللہ ساریاں نالوں زبردست رہ گیا۔ تہانوں فیر دکھانے جی، ایہہ دیکھو، ایہہ انشاءاللہ 10 توں 15 دناں دے وچ ایہہ وی تیار اے۔ تے ایہہ تسی ایہہ وی دیکھ رہے او، ایہہ سارا اک دن دا بیجیا اے۔ ایہہ تقریباً میرا خیال اے 2 مہینے ہو گئے ہوندے نیں، 1.5-2 مہینے، 1.5-2 مہینے دے وچ ماشاءاللہ باجرہ جیہڑا تیار ہو گیا۔ باجرے دی فصل بہت پیاری، بہت تھوڑے ٹائم چ تیار ہو جاندی۔ ہاں جی، ایہہ دیکھو۔ جی دوستو، تہاڈے نال گزارش ایہہ وے کہ اگر ساڈے چینل نوں سبسکرائب نہیں، جی دوستو، تہاڈی بہت زیادہ سپورٹ دی ضرورت اے، اور تسی سپورٹ کرو گے تے انشاءاللہ اسی اس طرح دیاں نویاں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوندے رہواں گے۔ تے ساڈے چینل نوں سبسکرائب کرنا اور بیل آئیکن دے بٹن نوں پریس کر دینا تاکہ ساڈی ہور اس طرح دی جیہڑی وی کوئی نویں ویڈیو آوے، سب توں پہلے تہاڈے کول پہنچ جاوے۔ تو ملنے انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ، تب تک اللہ حافظ۔